امام مسجد تے اعتراض تا بڑا کریندے ہو، چھٹیاں بڑیاں کریندہ ہے، لیٹ نماز پڑھیندہ ہے۔ کیا کدیں امام دے کولو پوچھا بھی ہے امام صاحبہ تیرے گھر راشن ہے یا کوئی نہیں؟ امام صاحبہ اساں جیڑی تے کو تنخواہ دیندے سے اون دے نال تیرا گزارا ٹھیک ہوندے یا کوئی نہ؟ کیا امام دے کولو کدی حال احوال پوچھیا ہے؟ اعتراضات کریندے ہو، امام تے انگلیاں اٹھیندے ہو، فلاں جگہ تے کھڑا ہا، فلاں چیز کھاندا کھڑا ہا، امام دی گھڑی دیکھو، امام دے کپڑے دیکھو۔ مسلمان تو ہی اپنی ضروریات دا خیال کریندا ہے، اپنے بالاں دی ضروریات دا خیال کریندا ہے، لیکن تے کوئی امام مسجد دا خیال نہیں آیا۔ امام مسجد بھی شادی تے ویندا ہے، اون دی بھی ضرورت ہے۔ امام مسجد بھی رشتہ داراں دے کول ویندا ہے، اون دا بھی خرچہ ہوندا ہے۔ امام مسجد دے رشتہ دار کوئی مر ونجن، امام جنازہ پڑھن واسطے ویندا ہے، امام دی بھی ضرورت ہے۔ امام دے بھی والدین ہیں، امام دا بھی دل دے اپنے والدین کو کپڑے گھن کے دیواں۔ امام دے بھی رشتہ دار ہیں، امام دا بھی دل آکھدا کہ اپنے رشتہ داراں دا تعاون کراں۔ امام دا بھی دل کریندا کہ اچھا لباس پاواں، امام دا بھی دل کریندا اچھا جوتا پاواں، امام دا بھی دل کریندا اچھا پھل کھاواں۔ امام دے بال مطالبہ کریندے ابا سا کو فلاں سائیکلی گھنا دے، ابا سا کو فلاں گاڑی گھنا دے، ابا ساڈے واسطے کنوں تے مالٹے گھن کے آویں۔ لیکن امام مسجد ہاں کر کے ویندے، جیب اجازت نہیں دیندی اس واسطے وہ خالی آویندے۔ بال پوچھدے نہ دن ابا پھل کیوں نہیں گھن کے آیا، اکھاں دے وچوں آنسو آویندن، صاف کر کے آکھ دیندے کل گھننا ساں، لیکن حقیقت دے وچ جیب خالی ہوندی ہے۔ کیا کدیں امام مسجد دے کولوں اے پوچھے تساں مینار تا اچے اچے بڑا گدن، مسجد دے وچ ٹائل تا لا گدیے، مسجد دے وچ پتھر تا لا گدن، مسجد دے وچ اے سی تا لا گدن، مسجد دے وچ کلینا تا بچھا گدیاں، مسجد دے واش روم دے وچ بڑی خوبصورت ٹائل لا گدیے۔ جرا امام مسجد کو مکان بنا کے دتا ہے، وہ مکان دی حالت بھی ڈٹھی ہے۔ آج غور کرو، توجہ کرو، ونج کے دیکھو، آج ہی فیصلہ کرو، اپنے امام مسجد دا مکان ونج کے دیکھو، ان دا کچا مکان دیکھو، ان دیاں چھتاں دیکھو، ان دے ٹیر تے گارڈر دیکھو، ان دے بالے تے کڑیاں دیکھو، دیکھو مکان دی حالت کیا ہے۔ بلکہ میں تا سن کے حیران ہو گیا میں، اکھاں دے وچوں آنسو بھی آ گیا۔ جرے ویلے ایک امام مسجد دے گھر دی فیملی چھت دے تلے آ گئی ہے، خوش قسمتی امام مسجد دی یا بد قسمتی ہوندی کہ وہ مسجد وچ نماز پڑھن گیا ہا، اولاد اور بیوی بچے ان دے گھر دے اندر، بارش دی وجہ تو چھت ڈھٹھی ہے۔ امام دی فیملی دے اکثر افراد اللہ کو پیارے ہو گئے، اس واسطے امام مسجد دا خیال کرنا۔ کہیں بل کیا لکھے، پورے معاشرے تے کر کے سوال مر گن، پورے معاشرے تے کر کے سوال مر گن، امی نہ روئے پیچھے امی دے نال مر گن، سارے محلے مل کے پکی مسیت پئیے، کچا مکان ڈھٹے کاری دے بال مر گن۔